الحدیث کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر حمد و ثنا تو بعد واجب الاحترام ذی احتشام بزرگوں دوستوں اور سٹیج زینت میرے استاد محترم اور قبلہ شاہ صاحب دعا گو ہیں کہ اللہ تبارک و تعالی مرحوم و مغفور سارے بزرگاں دی بے حساب مغفرت فرماوے اور جنت الفردوس کے اندر اعلیٰ و عرفہ مقام عطا فرماوے اللہ رب العزت اس کو قبر دے اندر راحت اور سکون نصیب فرماوے اور دعا گو ہے کہ اللہ تبارک و تعالی آپ دی آمین دا صدقہ بھائی سجاد حسین صاحب کو صحت کاملہ عجلہ عطا فرماوے اور جو بھی دکھ تکلیف ہے اور جتنے ہی امت مسلمہ جو تکلیف دی حالت دے اندر نے پریشان حال نے ہر اعتبار دے نال اللہ پاک سب دے تے اپنے رحمتاں دا نزول فرماوے دوستو میں جڑی خطبے دے اندر حدیث پاک پڑھی ہے اور والدین دی تھوڑا جہا عظمت دے حوالے دے نال اور پھر قبلہ استاد محترم نے اس مہینے دی مناسبت دے نال اولیاء کرام دا ذکر خیر کیتے اس حوالے دے نال بھی عرض کرے سوں محترم مکرم میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ حضور دا فرمان ہے کہ تورد الاعمال یوم الاثنین والخمیس حضور نے ارشاد فرمایا بڑی زبردست حدیث پاک ہے سارے حدیثاں زبردست ہیں میں پڑھ کے حیران رہ گیا کہ حضور نے فرمایا کہ انسان دے اعمال جداں سوار دا نہیں آوے یا جمعرات دی رات آوے یا جمعرات دا نہیں ہوئے یا جمعۃ المبارک دا نہیں ہوئے یہ رات یہ سارا وقت شامل ہے تو میرے آقا نے ارشاد فرمایا کہ اے انسان دے اعمال جڑے اساں عمل کیتی بیٹھے ہیں اللہ دی بارگاہ دے اندر ہر انسان دا عمل پیش کیتا ویندے اللہ دی ذات بخوبی جان دی ہے وہ تا مالک ہے لیکن ایک رب دا اپنا قانون ہے اللہ دی بارگاہ دے اندر انسان دے اعمال سوار دا نہیں ہوئے یا خمیس دا نہیں ہوئے یا جمعہ دا نہیں ہوئے یا جمعرات یہ اللہ دی بارگاہ دے اندر پیش کیتے ویندن تائیں تے میں نے جیڑا ہی اساں عمل کیتے جتنے جمہاران دے اندر ہفتہ اتوار کو جڑا عمل کیتے سے سوار کو پیش ہو سی اور پھر منگل یا بدھ کو جڑا عمل کیتے سے پھر جمعرات یا جمعہ کو اللہ دی بارگاہ دے اندر پیش ہو سی اس تو بعد صرف اللہ دی بارگاہ دی اندر ہو سی نا اگو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تورب علی الانبیاء اور پھر انبیاء علیہ السلام دی بارگاہ دی اندر پیش کیتا ویسی ہن اندازہ فرماؤ اللہ دی بارگاہ دی اندر اور پھر تورد علی الانبیاء انبیاء علیہ السلام دی بارگاہ دی اندر تیرے تے میرے اعمال کو پیش کیتا ویسی اللہ اکبر اگوں یہ سلسلہ رک نہیں گیا اگوں میرے آقا نے ارشاد فرمایا وَعَلَى الْآبَائِهِمْ وَأُمَّهَاتِهِمْ اور پھر تیرے تے میرے اعمال کو سارے والدین یعنی جڑے سارے آبا ہیں پہ والدین والد دادا
انہاں دے سامنے بھی پیش کیتا ویسی وہ امہاتہم اور اما نانی ڈاڈی جتنا سارا ماما ہن پیا انہاں دے سامنے بھی تیرے تے میرے اعمال کو پیش کیتا ویسی ہن محترم و مکرم ہن دے گنو کہ سارا عمل اللہ دی بارگاہ دے اندر ایویں تا کو نبی صحیح دی بارگاہ دے اندر اور سارے والدین دے وچوں جنہیں دے فوت ہو چکے ہیں پھر انہاں دے بارگاہ دے اندر انہاں دے سامنے پیش کیتا ویسی ہن اساں دیکھنے کہ اساں انہاں دیواراں دے اندر یعنی ہفتہ اتوار دے اندر کیڑا عمل کیتے اگوں سوار دی دیوار آون والی ہے پھر انہاں دی بارگاہ دے اندر پیش کیتا ویسی تو محترم و مکرم فیفرحون بحسناتہم تو اگر سارے عمل حسن نیک سارے عمل کیا حسن بلا نیک حسن اچھا عمل کیتے انہاں دیواراں دے اندر تو پھر جڑے ویلے سارے والدین دے سامنے پیش کیتا ویسی اللہ اکبر پھر ہو سی کیا فیفرحون بحسناتہم جدا تیرے تے میرے نیکیاں کو دیکھ سن تو سارے ابے دی روح بھی خوش تھی پوسی ساری اماں دی روح بھی خوش تھی پوسی انہاں دادا فرمائے اللہ دی ذات بھی خوش ہے نبی صحیح دی ذات بھی خوش ہے جیڑا سارا فوت شدہ جیڑا سارا ابا ہے یا اماں ہے اگر اے فوت تھی گئے انہاں دے سامنے جنہ ساری نیکی کیا ہو سی سارے پنجے نمازاں جنہ جماعت دے نال انہاں دے سامنے پیش کیتا ویسا اللہ اکبر پھر قرآن مجید دی تلاوت پیش کیتی ویندی پئی ہو سی اور سارا حق حلال کمایا اے جڑا نیکی ہے اے نیکی اے پیش کیتی ویندی پئی ہو سی سارے کولو سارے اخلاق اچھے ہو سن سارے نامہ اعمال دے اندر غیبت نہ ہو سی کہیں دی چگلی نہ ہو سی فضول لغویات نہ ہو سن مندت گال نہ ہو سی اگر انہاں دے سامنے جس وقت سارے نامہ اعمال دے اندر حضور دی ذات درود و سلام پڑھایا پیش کیتا ویدا پیا ہو سی تو میرے محترم و مکرم اے او چیزاں ہیں دیکھ گنو نا کہ اے نہیں میرے دیکھنے والدین دے فوت ہوان تو بعد جڑا نا سب تو وڈا اوکھا کام ہے پیو ماں جیندا ہوندے کن پچھو اگر کوئی بندہ غلط کام کرے تو انہاں کو پتہ نہیں ہوندا اتنی ناراضگی نہیں ہوندی تو میرے آقا نے ارشاد فرمایا جڑا اے سارے نیک اعمال سارے صوم و صلاۃ درود تسبیح اذکار ہر اچھا عمل آپ احباب آئے وے کہ جیڑا اساں آگے نماز جنازہ پڑھے کل خانے دی محفل دی اندر شرکت کیتی ہے اللہ رسول دا ذکر کیتے سے یار ایک بندے واسطے ان دی مغفرت دی دعا کرن واسطے اساں دور دراز تو حاضر تھے ہیں تو محترم و مکرم جدا اے نیکیاں تھوڑے تے سارے والدین جڑے فوت ہو چکے ہیں جدا اے نیکیاں دیکھ سنا تو میرے آقا نے ارشاد فرمایا ساری انہیں نیکے دی وجہ تو اللہ تبارک و تعالیٰ انہوں کو بڑی خوشی عطا فرمے سی سارے نیکے کو دیکھ کے وہ بہوں بندے وہ سارے والدین خوش ہو گئے سن اللہ اکبر خوش تھی دے پہ ہو سن کیا بات ہے آسن کے اولاد ساری جڑی پیچھو چھوڑ کے ہیں اچھے ہن پہ کہ سارے تو مرن تو بعد جرانا غلط پاسے نہیں گئے کہیں بھیڑے کام والے پاسے نہیں گئے بے نماز نہیں پڑھے اور اللہ اکبر اور قرآن مجید کو بالکل اے نہ کہ نہ چھوڑے ہنے قرآن مجید کو بالکل پڑھتے رہے گئے یعنی ہر اچھا عمل کرندے رہے گئے سارے مرن تو بعد تو محترم و مکرم انہوں کو اللہ تبارک و تعالیٰ خوشی عطا فرمے سی بھی دیکھنو نیکیاں اچھا پہ کرنے ہیں ٹھٹی ساری تیرے تے میرے ابے دی سارے والدین دی قبر پہ ہوندی ہے ان دی روح پہ خوش بھی تھی ہوندی ہے تو میرے آقا نے ارشاد فرمایا وَتَزْدَادُ وُجُوهُهُمْ میرے آقا نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالی پھر انہوں دے چہرے دے اندر خوشیاں اور انہوں دے چہرے کو ایسی روشنی عطا فرمے دے کہ جڑی روشنی دی مثال اسا دنیا دے اندر نہیں دے سکتے وہ خوش بھی تھیندے پہ ہوندن اور 24ویں رات دے چند کو انہوں دے چہرے بھی زیادہ اس تو روشن پہ ہوندے اللہ اکبر کبیرہ تو میں اس تو بعد میرے آقا کریم علیہ السلام نے میرے محترم و مکرم اسا جہاں گنو یہ او حدیث پاک میں پڑھ کے حیران رہ گیا دیکھو تو صحیح کہ اساں مرن تو بعد جڑا نا اساں والدین دے نال پھر کیا حشر نشر کیتے میرے آقا نے ارشاد فرمایا فتقوا اللہ اے لوگو اللہ کو ڈرا ہے ولا تؤذوا امواتکم اس تو بعد ایک جملہ انسان دی جان کٹ دیں دے میرے آقا نے ارشاد فرمایا اللہ کو ڈرائے ولا تؤذوا امواتکم اپنے فوت شدگان کو کدی تکلیف نہ دی وے پیو ماں دے مرن تو بعد فوت ہون تو بعد اگر انسان بے حیائی فحاشی برے کام دے اندر اگر مرتکب تھی گئے نال مسجد گھر کان دے اندر آواز گونجی رہ گئی توفیق نہیں تھی اللہ دے گھر دے اندر ون کے نماز پڑھن دی تو میرا دوستا پھر تیرے تے میرے ہوتے پھر سارے پیو ماں دی ناراضگی دا او شروع تھی گئی ہے میرے آقا نے فرمایا مرن تو بعد جڑا نا
اپنے مردے کو تکلیف نہ دیوائے. تو میرے محترم مکرم جڑے ویلے انسان گناہگار تھی ویندے بے حیا تھی ویندے کوئی غلط کام کریندا ہوندے اے نہ سمجھ کے جڑا نہ میں اس دنیا دے اوتے میرے آقا دا فرمان ہے دنیا دے اوتے صرف انساناں کو میں تکلیف دیتی ہے نا. تو دیکھ تا صحیح کہ تیرے تے میرے پیو ماں دے فوت ہون تو بعد جڑا غلط کام اسا کرنے ہیں اے ساری غلطی دا اور سارے گناہ دا تکلیف اتنی ہے وبال اتنا ہے کہ قبر دے ستے ہیں مردے کو ہی تکلیف پہ تھی دی ہوندی ہے اور پیو ماں کو تکلیف پہ تھی دی ہوندی ہے. لیکن کو کتنی ہے کہ عظیم حدیث پاک ہے. تو اس واسطے میرے آقا نے فرمایا فتقوا اللہ وے اللہ کو ڈرائے ولا تؤذوا امواتکم کہ اپنے فوت شدگان پیو ماں کو ہوندے مرن تو بعد تکلیف نہ دیوے غلط کام کر کے. اللہ اکبر کبیرہ جل شانہ. تو میرے محترم مکرم سا کو چاہیے ہے کہ جدا حضور دا فرمانے بھئی حدیث پاکے جڑے ویلے اے روحاں آئین انہاں نیک دمارا کو سوار دے دمار کو اے روح آندی ہے سارے گھر اور جمعرات یا جمعے کو اے روحاں سارے گھر دے اندر آئین سارے پیو ماں دے جڑے فوت ہو شدگان ہیں پہ بھینی بھیرا جڑے روحاں گھر دے اندر آئین اگر گھر دے اندر آسا اچھے کام دے اندر مبتلا ہی سے اچھے کام کریں دے بیٹھے ہیں تو انہاں دے روح خوش بھی تھی نہیں پہی ہوندی تھے اور دعاواں بھی کریں دے پہ ہوندن. تو جڑے ویلے اسا غلط کام دے اندر مرتکب ہوندے ہیں غلط کام دا ارتکاب کریں دے ہیں تو میرے محترم مکرم پھر او روحاں سارے ہوتے ناراض تھی کہ رو رو کے پھر واپس وال وینجن سارے مرن کو تسا عبرت نہ حاصل کیتی ہے ساری اس غربت کو تسا عبرت نہ حاصل کیتی تسا کیڑے کام دے اندر لگ پے وے. اللہ اکبر. تو میرے دوستو سا کو چاہیے ہے کہ یار زندگی دے وچ بھی اگر پیو ماں دا ادب احترام اگر اسا نہیں کر سنگے کم از کم جڑا نا ہون ٹور گن کم از کم قبر دے وچ تو کو راحت سکون پہنچاؤں چانا. اگر بے نماز آتے تو پھر نمازی بن ونجو یار کدیں بے نماز ہون والا ایک بھی عمل میرے پیو ماں جس وقت میری اماں دیکھ سی میرا ابا دیکھ سی تاکہ انہاں کو کوئی تکلیف نہ ہوئے. اللہ اکبر. آؤ میرے دوستو اس واسطے چاہیے ہے کہ مرن تو بعد انسان کو نیک تھی بڑھنا چاہیے ہے تاکہ ساری وجہ تو سارے پیو ماں کو کوئی تکلیف نہ ہوئے. دوجی حدیث پاک میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا احفظ ود ابی کا. حضور نے فرمایا کہ جڑا تیرے والدین جڑا تیرے ابے دے محبوب ہیں پہ دوست ہیں پہ جنہ چیزوں کو پسند کرنا جنہ بنجے دے نال انہاں دی سنگت آئی پئی میرے آقا نے ارشاد فرمایا اے پیو ماں دا حق ہے اولاد دے اوتے کہ پھر اندے جتنے بھی دوست احباب ہیں یا انہیں جتنا محبوب اچھا چیزاں ہیں پیاں انہاں دی بھی حفاظت کرو. پیو ماں دے دوستاں دی ابے دے دوستاں دی اماں دے سہیلیاں دی جڑا نا انہاں دا ادب کرنا احترام انہاں دی ہر خبر گیری کرنا انہاں دے نال ملاقات کرنا اور انہاں دے دکھ سکھ دے اندر شریک تھی ہونا. میرے دوستو اس جڑا تعلق ہا رشتہ ہا حضور نے فرمایا احفظ ان دی حفاظت کرائے ان دی نہ قدری نہ کرائے. کیوں؟ جس وقت فلا تقطعہ میرے آقا نے ارشاد فرمایا اس تعلق کو نہ توڑا ہے. جس وقت اگر تعلق کو توڑے سو اگر اسا غلط پاسے چل گئے اسے بھئی اے ابے دا دوست ہے کوئی میرا دوست نہیں جا میں کریں اون دے نال تعلق میں کیا باہر رکھا ہوں بڑھڑا بندہ ہے میں نوجوان ہاں پیا بڑھڑے نہ میں کیا کھنگورے بیٹا سنا کیا میں جڑا نہ بے اوندا جڑا نہ کھنگار بیٹا سنا. تو میرے محترم مکرم تو میرے آقا نے ارشاد فرمایا فیطفئ اللہ نورک جدا تو انہاں تعلق تیرے اپنے والدین دے محبوب چیزاں دو انہاں دے دوستاں کو اماں دے سہیلن جڑے والے تعلق تو تھوڑے سے اور انہاں دے نال اگر وفا نہ کرے سے جو اللہ پاک نے تے کو ایک نور عطا فرمایا اللہ تبارک و تعالی تیرے نور کو بجھا دے سی. تو بے نور تھی ویسے پھر تے تو کہیں کو نہ پیا بھاندا ہو سے تو بے نور تھی ویسے اللہ تبارک و تعالی جڑا تے کو زندگی دے اندر ایک تے کو چس عطا فرماونی ہے اگر چسا نے پھر پیو ماں دے محبوب چیزاں دے تو تعلق کو بہار رکھ انہاں دا ادب کر انہاں دا احترام کر تو پھر خدا تے کو چس والی زندگی عطا فرمے سی. جڑے پاسے ویندا پیا سے ہر بندہ اٹھ کے تیرا استقبال تے کو سلام کرے سی تیرے نال محبت کرے سی. جدا تو انہاں دے تعلق رکھن والے چیزاں دا جدا ادب احترام نہ کرے سے کوئی خیال نہ رکھ سے پھر تیری زندگی دی جو لذت اور چاچنی ہے جو سکون ہے اللہ تبارک و تعالی کو ختم کر دے سی. تو میرے دوستو اس واسطے چیز چاہیے ہے کہ اے والدین دا سانو تے حق ہے کہ اساں انہاں دے چیزاں دا انہاں دے تعلق کو بحال رکھنا یہ ساری شرعی ذمہ داری ہے کیونکہ اساں ایک کیونکہ حضور دا فرمان ہے کہ میں آپ نہیں بیٹھا تھا. اس تو بعد میرے دوستو جنا والدین انسان دے اگر فوت تھی ونجن تو پھر انہاں دی قبر دا اے کیا والا بھول ونجو نہ. میرے آقا نے ارشاد فرمایا کہ جڑا بندہ اپنے والدین دے قبراں دی زیارت کریں دے کوئی انہاں دوہائیں دے وچوں اگر کوئی فوت تھی گئی یا ایک فوت تھی گئی جس جڑا بندہ انہاں دے قبراں دی زیارت کرے
تو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پھر اللہ تبارک و تعالی زیارت دے بدلے اس بندہ خوش نصیب کو مقبول حج دا ثواب عطا فرما دے. اللہ اکبر. نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. اللہ اکبر. تو میرے محترم مکرم فوت ہون تو بعد پیو ماں دی یار قبر دی اتنی جننا فضیلت ہے. مٹی دی ڈھیری کو وان کے اسا وان کے دیکھ سو زیارت کرے سو اور کلمہ درود قرآن مجید پڑھ کے سالے ثواب کرے سو. یہ صرف اور صرف او وکھرا ثواب ہے. صرف قبر دی زیارت کرن دا اتنا ثواب ہے. تو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اس بندے کو مقبول حج دا اللہ دی ذات ثواب عطا فرمائے سی. مقبول حج دا. محترم مکرم جیندے کو جگہ پئی ہے نا تھوڑا جی میں نال اگاں تھی بس تاکہ آون والے بندے کو مسئلہ نہ پڑے. تو اللہ تبارک و تعالی مقبول حج دا ثواب عطا فرما دے. تو میرے دوستو دیکھنے کو پیو ماں کتنے جننا سارے واسطے دیکھو انہاں دی قبر بھی سارے واسطے رحمت بن گئی ہے. اللہ اکبر کبیرہ. قبر بھی رحمت بن گئی ہے. اگر وہ حج بھی نہیں پڑھ سکتے اگر غریب بندے ہیں غربت ہے یہ جو سا کو خدا جننا قریب دے قبرستان دے اندر اگر سارا پیو ماں مدفون ہے ان دی قبر دی بن کے ایسا زیارت جگ کرے سو اللہ تبارک و تعالی سب کو مقبول حج میرے حضور نے فرمایا حج مبرور یعنی مقبول حج دا اللہ دی ذات بندے کو ثواب عطا فرمائے سی. تو جڑا بندہ ہر روز اپنے والدین دے قبراں دی زیارت کرے اس تو بعد میرے آقا نے ارشاد فرمایا جڑا بندہ ہر روز قبراں دی زیارت کرے اللہ تبارک و تعالی ایدے مرن تو بعد پھر اللہ دی ذات بندے کو کیا صلہ اور انعام عطا فرمائے سی. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڈا یہ بندہ فوت تھی ویسی ایندے فوت ہون تو بعد ایندے مرن تو بعد اگر کوئی ایندے ورثات وچوں نہ بھی آوے نا تو ہر روز فرشتے آ کے ایندی قبر دی زیارت کرے سن. یار اے او خوش نصیب بندہ ہے پیا جڑا اپنی زندگی دے وچ ہر روز اپنے پیو ماں دے قبر دی زیارت کریندا. خدا فرشتے دی ٹپٹی لا رہے سی ونجو فرشتے میرے اس بندے دی قبر تے ونجو ہن تساں ون کے زیارت کرو کیونکہ یہ پیو ماں دے نال وفا کرن والا یہ اپنے پیو ماں دے مرن تو بعد انہاں کو بھول نہ گیا قبرستان ون کے اتا ون کے اسال ثواب دا اہتمام ون کے کرے نا قبراں دی بھی زیارت کر کے آندا. میرے دوستو یہ چھڑی قبر دی گال بیٹھا کرے نا اسال ثواب دا تا وکھرا ثواب ہے وکھرا درجہ ہے پیا. چھڑی مٹی دی ڈھیری جڑی ون کے اساں ون کے دے دیں اتوں انہاں دا تعویذ ون کے دے دیں اے انہاں دی قبر دی مٹی دی ڈھیری دا اتنا ثواب خدا دی ذات عطا فرمائے دے. مرن تو بعد تیری تے میری قبر تے فرشتے زیارت واسطے ہر روز آئے کھڑے ہو سن. یہ او خوش نصیب انسان ہے جڑا پیو ماں دی قبراں دی ہر روز زیارت کریندا. اللہ اکبر. تو میرے دوستو یہ او چیزیں ہیں جڑا چھوڑ چکے ہیں. اگر آج تا اے عالم ہے کہ قبر ڈھہ بھی گئی ہے بارے دی وجہ تو پھر گولنا پوندے تے آکھنا پوندے یار بیا ہر روز نہیں آ سکتا کم از کم جمعرات یا جمعے کو ضرور حاضری دیتی کر. جڑا بندہ ہر جمعرات یا جمعے کو جلے اپنے والدین دے قبراں دی جنا زیارت کرے سی سالے ثواب کرے سی اور سالے ثواب تو بعد پھر اگلے جمعۃ المبارک تک میرے محترم مکرم اللہ تبارک و تعالی انسان کو نیکیاں دا ثواب عطا فرماتا رہے سی. ہر روز اگلے جمعہ تک تو چاہے ستا پائیں چاہے اٹھیا پائیں کوئی کم ودا کریں دیں لیکن تیرے نامہ اعمال دے اندر اتنا اللہ تبارک و تعالی حکم فرما رہے تھی فرشتے تیرے نامہ اعمال دے اندر نیکیاں درج کریں دے رہے سن. اس واسطے کہ اس بندے نے اپنے والدین دی جمعرات یا جمعے کو قبر دی زیارت کی تھی آسی پیو ماں دی قبر دی زیارت ایک 10 منٹ واسطے اتنی برکت دین دیئے پورا 8 دیوارہ انسان دے نام اعمال دے اندر ثواب ملتا رہے پہندے نیکیاں لکھیں جا رہے ہیں. اللہ تبارک و تعالی زندگی دے وچ زیادہ ثواب ہے کہ زندگی دے وچ جڑا سا پیو ماں دا ادب اور احترام اور انہاں دی خدمت کر کے انہاں کو دعا حاصل کر کے پھر انہاں دے فوت ہون تو بعد بھی اللہ پاک سا کوئی جو انہاں دے نال سلوک کرن دی توفیق عطا فرماوے. تو میرے محترم مکرم آؤ کہ تھوڑا جیا اس مہینے دی مناسبت دے نال اللہ اکبر اسا حدیث پاک پڑھتے پیا سے مسند امام اعظم دے اندر حدیث پاک موجود ہے. میں کو بڑی ساری حدیثیں حضور دے ماشاءاللہ سبحان اللہ. تو ایک حدیث پاک فضائل دے اندر آ گئی ہے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ حضور دے عظیم صحابی اور 6ویں مسلمان اور ابتدائی اسلام دے اندر چھٹے نمبر دے مسلمان ہیں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ ایسے ہیں پہ کہ دیکھنو کہ جتھا
وی نبی سہی باوینا مسلح اپنے نا رکھ دین پھر حضور کو بچھا دے وینا پھر اس مسلح دوتے حضور دی ذات ببرکات تشریف فرما ہویا یعنی بدن صاحب حسیر رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اور پھر انہاں کو اتنا حضور دے نال پیار ہا سارے صحابہ کو پیار ہا لیکن اے ایک منفرد ہن پہ اللہ اکبر حضور دا آسا مبارک اے چاہی ودے ہونا جرے ویلے ضرورت تھی وے حضور دی بارگاہ دی اندر پیش کر دے میں ہا اللہ اکبر اس تو بعد میرے محترم مکرم حضور دی جو چادر مبارک ہو گیا چاہ کے پیش کر دینا دیکھو اللہ دے نیک بنیے دی خدمت کرنا کہ لوگ اعتراض کریں نا بھی دیکھو سارا کم تو سائے کریں دے وے اللہ اکبر حضور نے نہیں فرمایا لیکن حضور دی خدمت واسطے حضرت عبداللہ ابن مسعود ایک منفرد حیثیت رکھتے ہیں ایک انہاں کوئی اتنا جذبہ حضور دی خدمت دا جتا حضور دے محمد دا وقت دا ونیا پہلے مصلح بچھا رکھیں نا اور حضور دے عصا مبارک جنی ڈنڈا سوٹی مبارک دی جڑنا آپ اہتمام فرماویں نا اور حضور دے ہر قسمی کپڑے دا اہتمام فرماویں نا اللہ اکبر کبیرہ اور حضور دی سواری دا اہتمام فرماویں نا جدے بھی کہیں پاسے حضور تشریف گھن ونجے ہاں تو پھر اس سواری دی تیاری کروان واسطے اور ان دی لگام یا مہار پکڑ کے حضرت عبداللہ ابن مسعود پہلے حاضر ہوں منہا اللہ اکبر کبیرہ تو میرے محترم مکرم جس وقت میرے حضور وضو فرماویں نا اور وضو دے وقت مسواک کرنا پوندے تو مسواک کو اس وقت حضرت عبداللہ ابن مسعود پیش کرنے میں نا یا رسول اللہ یہ آپ دا مسواک ہے پھر اپنے کو لو محفوظ رکھیں نا اللہ اکبر کبیرہ پھر لوٹے دا اہتمام کرنا اور پھر حضور دے نلائن پاک دا خیال رکھنا انہاں کو چاونا اور انہاں کو سیدھا کر رکھنا یہ سارا چیزاں حضور دے پیارے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ کو لے مربی ان پیا مخوض ان پیا اتنا انہاں کو پیارا حضور دی ذات بابرکات دینا میرے محترم مکرم پھر جنا حضور دی ذات اپنے گھر تشریف فرما ہویا مسند امام اعظم دے اندر حدیث پاک دا مفہوم ہے تو محترم مکرم کہ جنے داخل تھی بنا کیونکہ حضور دے بھی گھر دے اندر رحمت دے کیا معمول ہیں پہ پھر آپ اپنی اماں کو والدہ صاحبہ کو بھیجنا کہ ونیو اماں حضور دے گھر حضور اس وقت فلاں اپنی زوجہ محترمہ دے کول ہیں پہ ونیو دیکھو کہ حضور دی ذات اپنے گھر دے اندر حضور دا کیا طریقہ کار ہے حضور دا مہمن کی میں حضور دی گفتگو کی میں ہے حضور دا بولن کی میں ہے سارے معاملات کو پھر آپ دی اماں حاضر تھی بنیا اللہ اکبر قربان جاواں یار دیکھنو کہ کتنا عظیم ماں ہے حضرت عبداللہ ابن مسعود دی اپنے بچے کو عشق رسول سکھاون واسطے اپنے بچے کو سنت رسول سکھاون واسطے ماں بھی سفر کیتے پھر حضور دی ذات دا دیدار بھی کریں دی بیٹی ہے حضور دی ہر ادا کو اپنے سینے دے اندر بھی محفوظ کریں دی بیٹی ہے کس نیت دے نال میں دیکھ سا حضور کو میرے حضور اس طرح اپنے گھر دے اندر گفتگو فرمائیے میں نے حضور اس طرح تشریف فرما ہوئے اس طرح انہوں نے نماز ادا کی تھی ہے میں ایہا تعلیم وان کے اپنے بیٹے حضرت عبداللہ کو وان کے سکھے سا اللہ اکبر کبیرہ تو محترم مکرم اس طرح والدہ نے اس طرح اپنے والدہ نے اس والدہ نے اپنے بچے کو حضور دا عشق حضور دی سیرت اور حضور دی صورت اور حضور دا ہر قسمی طریقہ کار پھر اپنے بچے کو بن کے سکھاویں ہاں قربان جاواں کہ ماں نے کتنی جنہاں نام ہمت کی ہے کوشش کی ہے ایک حدیث پاک دے اندر ساری رات جنہاں نا حضور دی نگاہ دے اندر رہ گئے اتھائیں بن کے ٹکن رات گزاری ہے حضور رات دے وقت اٹھی کے کس طرح عبادت کریں تو محترم مکرم دیکھو جس وقت حضور تہجد وقت اٹھن حضور نے اس وقت تہجد بعد وطر ادا کیتن پھر حضور نے انہاں وطرن دے وچ جڑی سورت سبح اسم ربک الاعلی اے سورت پڑھی پہلی رکعت دے اندر دوسری رکعت دے اندر سورت قل یا ایھا الکافرون اے پڑھا پھر تیسری رکعت دے اندر سورت اخلاص یعنی قل هو اللہ احد پڑھا اللہ اکبر حضور دی ذات وطر ادا فرمائے دے کھڑن حضرت عبداللہ ابن مسعود دی والدہ محترمہ حضور دے اس منظر کو حضور دی اس عبادت کو اپنے سینے دے اندر محفوظ بیٹھی کریں دیئے جنہیں صبح ویسا اپنے بچے کو بن کے دے سا بیٹا آج حضور نے اتنی نماز تہجد پڑھی اتنے ویلے اٹھن حضور نے وطر دے وچ اے سورتہ تلاوت فرمائے اللہ اکبر کبیرہ اہن حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی اے انہاں صحابہ کرام دے معمولاً ہر وقت حضور دی خدمت دے اندر رہنا دیکھے نا پھر حضور سم بنیا نا جنا حضور آرام فرماوے نا حضرت عبداللہ ابن مسعود بیٹھن تھے بھی جنا وقت آسی جنی اٹھن دا یا نماز دا وقت جتا بھی آن پائے حضرت عبداللہ ستے نہیں اپنی نیندر کو حضور دی خدمت وچ قربان کر چھوڑے اللہ اکبر کبیرہ پھر رتبہ کیا ملے میرے آقا نے ارشاد فرمایا اے عبداللہ میرے آقا نے ارشاد فرمایا آخری جملے اے عبداللہ جیڑی شے کو تو پسند فرمینے اے عبداللہ جیڑی شے کو تو پسند فرمینے
اون شے کو میں اللہ دا نبی بھی پسند کرنا اور اللہ دی ذات بھی پسند کریں دی ہے جیڑی شے کو تو نہ پسند کریں پھر میں نبی کوئی نہ پسند ہے پیا پھر اللہ کوئی نہ پسند ہے پیا اللہ اکبر کبیرہ تو محترم مکرم ایہن حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی شان اللہ اکبر حدیث پاک دے مسرہ امام اعظم دے اندر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یار میں اس واسطے آج بیٹھا کر رہا اسا کنی پڑھا نہیں اسا کو غلط گالی سنتے رہ گئے یار انہاں کو پڑھتا صحیح نہ دی سیرت کو دیکھتا صحیح حضور کو کتنا اپنے صحابہ دے نال پیار رہا اللہ اکبر کبیرہ میرے آقا نے ارشاد فرمایا لا تمسوا النار مسلمان مان رہانی حضور نے ارشاد فرمایا دیکھو اپنے صحابہ دے متعلق حضور نے فرمایا لا تمسوا النار مسلمان مان رہانی کوئی کدھائیوں مسلمان دے نیڑے جہنم دی بھا ونجڑے بھی کہنی جس خوش نصیب نے میں محمد دا چہرہ تک کیتے اللہ اکبر کبیرہ جس خوش نصیب نے میں محمد دا چہرہ تک کریں جہنم دی بھاؤں دے نیڑے نہیں بڑھنی پھر اللہ پاک کو سا پوچھنا چاہنے ہیں مالک جڑے محبوب دا دیدار کرن والے جڑے خوش نصیب صحابہ نے پہ تھوڑے ہوں دے متعلق کیا فرمانے اللہ اکبر کبیرہ سورت حدید اٹھا کے دیکھ اللہ دی ذات نے بھی اعلان فرما چھڑے محبوبہ کلم وعد اللہ الحسنہ محبوبہ جنہاں نے تیرا چہرہ تک کے میں سب دے نال جنت دا وعدہ فرما چھوڑے میں اللہ اکبر کبیرہ نہیں حضرت اے میرے آقا نے جنانا اے رتبہ حضور دے غلامہ دا ارشاد فرمایا اللہ اکبر تو حضرت ابو بکر صدیق حضرت عمر سائیں نبی سائیں دی بارگاہ دے اندر بیٹھن رات دا وقت ہو گیا امور دے حوالے دے نال اللہ اکبر پھر تہجد دا وقت ہو گئے تو نبی سائیں اور ایڈویں صحابہ آخری جملہ عرض کر کے گال کو ختم پیا کرنا تو پھر دیتھے پہن کے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تہجد وچ اللہ دے کلام پاک دے قرآن پاک دی تلاوت کھڑے کرے نا اللہ اکبر جس وقت حضور نے سنیا نا اللہ اکبر حضور نے سنیا تلاوت سنی تو میرے آقا نے ارشاد فرمایا حدیث پاک دے الفاظ دا مفہوم ہے حضور نے فرمایا جائیں قرآن پاک کو جی میں اللہ نے اتارے تر و تازہ اگر کوئی بندہ یہ پسند کرے کہ جی میں اللہ نے اتارے میں اوے پڑھنا اوے پڑھا اوے تلاوت کراں تو پھر وہ ایویں پڑھے جی میں حضرت عبداللہ ابن مسعود کھڑے پڑھتے اللہ اکبر پھر حضور نے ارشاد فرمایا کہ اے میرے غلاموں ون کے یعنی حضرت ابو بکر صدیق کو حضرت عمر صحیح کو میرے حضور نے ارشاد فرمایا کہ ون کے میرے عبداللہ کو ون کے خبر دیو کیونکہ نماز تہجد کھڑے پڑھتے ہیں ساگو تا فرد نماز پڑھا دی فرصت کہنی گال پھر اسا اولیاء کرام دیوتے پھر وجہ تے ون کے کرنے پڑھتے فرد نماز نہیں سے سن میرے آقا نے ارشاد فرمایا ون کے حضرت عبداللہ کو آکھ دیو سال اللہ کو لو ہون مانگ توتا اے عبداللہ جو مانگتا ویسے رب دی ذات تے کو عطا فرمے دی ویسی اللہ اکبر حضرت ابو بکر صدیق نے کوشش کی تھی حضرت عمر سے کوشش کرے کرنن بھی اے جڑی فضیلت اے درجہ جڑا اللہ پاک نے حضرت عبداللہ ابن مسعود کو عطا فرمائے ایویں کراں کہ میں پہلے وان کے دیواں حضرت عمر سے اپنی کوشش دے وچن پہلے خوشخبری میں وان کے دیواں حضرت ابو بکر صدیق اپنی کوشش دے وچن کہ پہلے خوشخبری میں وان کے دیواں لیکن سبقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھن گھن یہ وان کے خبر دیتی ہے کہ اے عبداللہ اسا تیرا مندر تیری عبادت اٹھیے حضور دی ذات موجود ہے تیرا سونے کلام پاک کو سن کے اے عبداللہ ایسے طرز نال چس نال کھڑا پڑھدا ہمیں اللہ دے نبی نے جملہ ارشاد فرمائے عبداللہ میرا اوے قرآن کھڑا پڑھ دے جی میں اللہ دی ذات نے قرآن مجید کو اتارے اور حضور دی ذات نے تیرے واسطے خوشخبری دیتی ہے اے عبداللہ تو مانگ اللہ کو لو جو مانگدا ویسے اللہ دی ذات کو عطا فرمے دی ویسی پھر حضرت عبداللہ ابن مسعود نے پھر جنہاں دنیا دا کوئی سوال نہیں کیتا ایو سوال کیتے حدیث پاک دا مفہوم ہے اے اللہ ساکوں دائمی ایمان عطا فرما دائمی نعمت عطا فرما اے پھر تیسرا جملہ حضرت عبداللہ ابن مسعود نے اے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی اللہ سونا کہ ساکو جنت دے اندر نبی سائیں دا قرب نصیب فرماویں ساکو جنت دے اندر نبی سائیں دی رفاقت نصیب فرماویں یہ ترائے جڑے نہ دعایا جملے حضرت عبداللہ ابن مسعود نے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتا ہے اے ہے انہاں کو محبت اللہ پاک ساکو انہاں دے نقش قدم تے جس طرح انہاں دے دل دے اندر عشق رسول اللہ پاک ساکو اس طرح حضور دا عشق نصیب فرماوے ادب اور احترام نصیب فرماوے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین